السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویکھدے پئے او میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سناؤ، کی حال چال اے میرے ویراں دا؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہو گئے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے میرے ویکھن والے ویور نوں ریکویسٹ اے کہ اگر میری ویڈیو چنگی لگے تے میرے چینل سبسکرائب ضرور کرنا تے بیل آئیکن پریس کر دینا تاکہ میری ہر آون والی نویں ویڈیو تہاڈے تک ڈائریکٹ پہنچدی رہے۔ سیانے کہندے بھئی، گنجا دھووے گی تے نچوڑے گی۔ زمینداراں دا، غریباں دا ایہہ حال اے کہ اوہ کیہڑے پاسے جاون۔ کجھ سیلاب بوڑ گیا، کجھ ٹانڈے بن، طوفان بنھ گیا، باقی جیہڑا کم بچیا اے اوہ سیلاب بوڑن دے وجہ توں کماند بالکل اوتھے ای رہ گیا۔ کمانداں دا ہن ریٹ رمضان شوگر مل والیاں جنابیاں نے 400 من the rate کڈھیا۔ تے مکئی the rate تہانوں پتہ دیہاڑی دیہاڑی نال تھلے آ رہیا۔ تے جیہڑے سائیلج والے پکی مکئی لیندے ہن، 2.5 لکھ نوں کلے the rate لا کے تے 2.5 لکھ روپے کلے the rate بنا کے ہن جناب عالی 50,000 کلے the rate دے رہے نیں۔ ایہناں مرنا کوئی نہیں اے۔ جیہڑے بندے اس طرح کردے پئے نیں، ایہہ اگے کیوں مسئلہ بنیا؟ ٹانڈے بن، طوفان آیا، سیلاب آیا، آپاں دی غلطیاں دی وجہ توں، کیونکہ کجھ جیہڑیاں غلطیاں ہوندیاں نا، اوہ اوہناں نوں ودھاوا نہیں ہو سکدا۔ تے لہٰذا ہر بندے دے حالات ویکھ کے اوہدے نال پیش نہیں آنا چاہیدا، کیونکہ ایہہ ماڑا وقت آپاں تے وی آ سکدا اے، ہر کسے تے آ سکدا اے، ایہہ کرنی بھرنی ہوندی اے۔ لیکن تسی آکھو نا بھئی ہن زمیندار اوکھا پیا تے اوہدے لئی جیہڑا خرچہ کیتا اے، خرچہ پورا ہوئی۔ اللہ دے بندیو، کلے تے لکھ روپیہ خرچہ کم از کم ہوندا اے۔ ہن کھاد پانی تاں سارا دے، کھاد کھود تاں دے لیا، دانے دار ای گھت لیا، ہن باقی تاں بچیا تاں پانی بچیا اے۔ ہن اوہ پانی وی لگ، پانی دو لگدے تے مکی پک جاوے، 15 دناں دے وچ، مہینے دے وچ تیار ہو جاوے مکئی، تے زمیندار خوشحال ہو جاون۔ خیر، اوہ اللہ نوں جیویں منظور ہوندا، لیکن میرے ویرو، جیہڑا نا وپاری حضرات، ایہہ درخواست اوہناں پاروں کہ کسے غریب دی حالات دا یا غربت دا فائدہ نہیں اٹھانا چاہیدا، کیونکہ ماڑا وقت اج ساڈے زمینداراں تے آیا تے کل نوں تہاڈے تے آ سکدا، ہر کسے تے آ سکدا۔ ماڑے وقت تے ہر بندے دے سجن بیلی دے کم آنا چاہیدا اے، کیونکہ وقت کسے دا یقین نہیں اے۔ اج ماڑا وقت ساڈے تے، کل تہاڈے تے ہو جاسی، لیکن تسی کسے دا فائدہ چیسو تے آون والا وقت تہاڈے واسطے برا ہو سکدا اے۔ ہاں جی سرکار، بیٹھو۔ گیا نہیں۔ کدے؟ اوہ تے۔ اوہ تے ول ویندا ودا۔ اوہدے پر چاہ بناؤنا۔ مطلب، ہاں بھائی ہوراں تساں مکی کڈھی اے کوئی نا؟ بہت ساری ریٹی پئی تے ہتھ لایا ہویا۔ ویکھ لو، ہاسے دی گل نہیں، میں تاں ای تہانوں دسدا پیا ساں، اے بھائی فیصل تاں تسی میری ویڈیو ویکھیا سی، کیونکہ جیہڑا ماڑے وقت جیہڑا نا کدی دس کے نہیں آندے نیں، تے لہٰذا ہر وقت اللہ تعالیٰ توں معافی منگنی چاہیدی اے۔ تے میں گل کردا پیا اوہناں وپاریاں پر، جیہڑے بھائی ہوری کہہ رہے نیں کہ جناب 50,000 کلے دا لے لو تے دیو چا۔ اللہ دے بندیو، مکئی ہن وی اس ٹائم 10,000 توں کنال پٹھے ویچے جاون نا، لکھ روپے دا اوہ بندا اے۔ تے تسی آپے حساب لا لو بھئی کنے خود غرض تے مطلبی لوک ہن اج کل وپاری بنے کھلوتے ہن کہ زمیندار دی کھل لاہون ودن۔ ہن دسو بھئی اوہ گنجا دھووے تے کی تے نچوڑے کی؟ خرچہ پورا کریے، پانی دے پیسے پورے کرن یا بل دے پیسے پورے کرن، کیہڑے پاسے جاوے زمیندار؟ زمیندار تاں مر گیا۔ اتوں حکومت وی کجھ نہیں کردی پئی، نہ اوہناں شوگر مل والیاں نوں کجھ آہندی پئی، نہ کوئی گلیاں والیاں نوں کجھ آہندی پئی۔ اوہ وی کنک the rate, ہر فصل the rate گھٹائی جاندے دیہاڑی دیہاڑی نال۔ اگے 3000، 3500 روپے آہی، ہن 2800 روپے مکی the rate ہو گیا۔ کوئی اک ریٹ بنھے تاں پتہ لگے بھئی غریباں دا جیہڑا نقصان اے، چلو کجھ تاں بچت ہووے نا، کجھ تاں منافع ہووے نا۔ ایہناں نوں چاہیدا کہ زمیندار نوں ریلیف دیون، کیونکہ زمیندار پنجاب دا سرمایہ نیں۔ تے پنجاب ایہناں کر کے پنجاب سونے دی چڑیا آکھیا گیا، کیونکہ ہر فصل ایتھے کاشت ہوندی، چار موسم پنج نیں۔ تے ایہہ ہن زمیندار ہون گے تے پورا جیہڑا ملک ترقی کرے گا تے پورا ملک اسے دے سر تے کھائے گا، کیونکہ چاول، دانا، جو مکی، کماند، دھان، ہر چیز ایتھے پاکستان پنجاب وچ اگائی جاندی، کیونکہ باقی زیادہ تر پہاڑی علاقے، کوئی ریتلا علاقہ، کوئی تھل اے، ایتھے زیادہ کاشت ہوندی۔ تے جدوں تساں زمیندار نوں ریلیف دیندے نہیں، تساں کھاونا کیہڑی سائیڈ توں اے؟ زمیندار ٹھیک اے، اپنے دانے اس مجبوری دے تحت ویچنے تے ویچنے ہن۔ اوہ انے کاشت کرسی جنے کو آپدے گھر the circle چلاوسی، باقی اوہ اسے پرانے دور دے حساب نال ہو جاسی کہ آپدی سبزیاں آپے کاشت کرسی، کہ اوہ سوائے پرانے وقتاں دے وچ صرف لون توں علاوہ کوئی بازاروں کوئی لینی پوندی اے۔ زمیندار ہن وی اوہ کرسی، آپدے گنا سٹ کے گڑ کڈھسی، چینی بنیسی، دیسی کھنڈ بنیسی، دیسی کھنڈ بنا کے آپدے گھر the circle چلیسی، دیسی گھیو، دودھ نہ ویچسی دودھیاں نوں۔ اگر دودھ پنجاب وچ نہ جاوے، کدے وی کسے شہر وچ نہ جاوے، کسے پنڈ ایریا وچ نہ جاوے، تے تسی کی کریسو؟ کجھ ای نہیں کر سکدے، تہاڈے وس ای کوئی نہیں اے حکومتاں دے۔ حکومت آپ خود پنجاب دا اک دن دا دودھ بند کر دتا جاوے نا، حکومت وڑ جاسی۔ ایہہ پتہ ہے، ایہہ چیتے پتہ ہے کہ اگر اک دن پنجاب جیہڑا نا آپدا ہر چیز روک لوے نا، چاول، دانا، مکی، گنا، سبزی، دودھ، جیہڑی چیز ہے روک لوے نا، ایہہ پورا پاکستان نوں پتہ لگ جاسی کہ زمیندار the power کی ہوندی ہے۔ صرف اتفاق کوئی نہیں کساناں وچ، زمینداراں اتفاق کوئی نہیں۔ زمیندار اک آہندا چلو میری منی بچدی ہے، باقی جاندے نہیں۔ لیکن احساس جیہڑا نا، احساس کریساں تے تاں ہی سدھے ہوسن سارے لوگ۔ کیونکہ اگر تسی زمیندار احساس نہ کریسو تے زمیندار احساس کیا کرنا ہے؟ آپاں آپس وچ گٹھ جوڑ بنا کے رکھیے نا تے کوئی طاقت آپاں نوں ہلا نہیں سکدی ہے۔ لہذا میرے زمینداراں بھراواں واسطے اپیل ہے کہ آپدا نا ہک دوئے دا ساتھ دیو تے ہکے گل تے ڈٹ جاؤ۔ ایہہ نہیں کہ ہن فلانے 2000 منگیا ریٹ تے، چلو یار 100 گھٹ دے جے تے میں دیندا جے مکی۔ اس طرح کرسو تے فیر پورا زمینداراں دا نام بدنام ہوسی۔ فی الحال اللہ حافظ۔ اگر میرا ولاگ چنگا لگے تے میرے چینل نوں سبسکرائب ضرور کرنا۔